محفل محبت رسول حالی بھی تھوڑے عاشقان دا جواب آیا. مولانا طیب صاحب بھی تو بار بار عاشقانوں تے بار بار دسیندہ ہی نہیں. عاشق نو تے آپ ہی پتا ہوندہ ہے کہ جتھے میرے محبوب دا ذکر آئے گا تے میں اتھے کی پڑھنا ہے. تائیوں تے حضرت علی مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا ہے کہ اگر سانو لا الہ الا اللہ سبحان اللہ الحمدللہ رسول کریم نے نہ دسیا ہوندہ لجعلت کل انفاسی صلاةً علی رسول اللہ تے میں اپنے ہر سانو درود بنا چھڑتا. یعنی میرے منہ وچوں جدو بھی نکلدا تے درود ہی نکلدا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے فرمایا اگ انی چھتی پانی انی چھتی اگ نو ٹھنڈا نہیں کردا جنی چھتی درود گناہاں دی اگ نو ٹھنڈا کر چھڑدا. تو کتنی پیاری محفل ہے. میرے بہرے ہی احترامہ دے لائق حضرت مولوی شہباز صاحب انہاں دے رفقا ساتھی تسی یہ سب نے اس محفل نو سجایا ہے. اللہ پاک ساڈا اس جگہ مل بیٹھنا اپنے دربار دے اندر قبول فرما لے. محبت رب نے تقسیم کیتی دنیا دے اندر. او دا کچھ حصہ انساناں نو لبیا او دا کچھ حصہ جانوراں نو لبیا. انساناں وچ ونڈی تو پتر نے پیو نال محبت کیتی تی نے پیو نال محبت کیتی. رب نے رشتے بنائے پیو والا پتر والا تی والا. پتر دی محبت دا انداز وکھرا ہے تی دی محبت دا انداز وکھرا ہے. کسی نے بڑی پیاری بات لکھی کہ چھوٹا بیٹا اپنے ابے دے نال کرکٹ کھیڈن ڈیا سی تے چھوٹی بچی بھی کول بیٹھی سی. ہن پیو اپنے پتر دا دل رکھن واسطے پتر گیند کراندا تے پیو آؤٹ ہو جاندا. بڑا خوش ہوندا لے میں ابے نو آؤٹ کر چھڑیا تے پیو ایویں منہ بنا کے نا بڑا افسردہ جہا منہ بنادا تے وہ ہور خوش ہوندا ویکھیا ابا میں تینوں آؤٹ کر چھڑیا. تے اے ساری گل تی ویکھن ڈئی سی چھوٹی. وہ اگے آئی انہیں اپنے بھرا کولوں بلا پھڑ لیا کہن لگی ابا جی تسی منو گیند کراؤ تاکہ میں آؤٹ ہو جاواں تو تسی خوش ہو جاؤ. یہ تی دا ایک عجیب رشتہ ہے. یہ بھی محبت دی ونڈ ایک کہ بیٹی دی محبت دا انداز وکھرا ہوندا ہے پتر دی محبت دا انداز وکھرا ہے. پر اے ونڈ رب نے پتر نو بھی محبت دیتی ہے تی نو بھی محبت دیتی ہے باپ نو بھی محبت دیتی ہے. پھر اسی محبت وچوں ایک حصہ ماں نو بھی دیتا ہے. پھر یہ محبت تقسیم ہوندی جاندی ہے تو کسی دی محبت جدو ود دی ہے تو او اپنے مال نال محبت شروع کردا ہے زمین نال محبت شروع کردا ہے مکان نال محبت شروع کردا ہے اپنی دولت نال محبت شروع کردا ہے. ربا میں ماں نال بھی محبت کراں تی نال بھی کراں اولاد نال بھی محبت بیوی نال بھی محبت مال نال بھی محبت تاج نال بھی محبت تخت نال بھی محبت جاہو جلال و جمال نال بھی محبت. پر ذرا دستے صحیح انہاں محبتاں تے اتے بھی کوئی محبت ہے وے. اے تے محبتاں دا او قلعہ ہے جو میں بنا رکھے ہے. اے تصور او وے جڑا میں بنا رکھے ہے. انہاں محبتاں تو اتے بھی رب دسدا ہاں انہاں محبتاں تے اتے جڑی محبت ہے او میرے سونے محمد دی محبت ہے صلی اللہ علیہ وسلم.
तेरी कोई मुहब्बत कबूल नहीं होनी जे मेरे सोने नाल तेरी बेवफाई होई। किदे नाल मुहब्बत? उस जात नाल मुहब्बत कि जिस जात ने मक्के दी गलियां विच पत्थरां नूं बर्दाश्त कीता, जिस जात ने कंडियां दी चोब नूं बर्दाश्त कीता, जिस जात दे गले अकदस दे अंदर फंदा डालिया गया, जिस जात दी कमर पे ओजड़ी रखी गई, जिस जात नूं रात दी तारीकी दे अंदर अपना घर छोड़ के जाना पिया, जिस जात नूं ताइफ दी वादी दे अंदर पत्थरां दे नाल लहू लहान किया गया, जिस जात ने इस उम्मत की मोहब्बत के अंदर सुबह भी दरवाजे ते पहुंचे, शाम नूं भी दरवाजे ते पहुंचे, तन्हा पहुंचे, अपने यारां नूं नाल लेके पहुंचे, उस जात नाल मोहब्बत जिस जात ने सवाल नहीं किया रब्बा मनु माल दे, जिस जात ने तखत का सवाल नहीं किया, जिस जात ने माल का सवाल नहीं किया, जिस जात ने तखत का सवाल नहीं किया, जिस जात ने ताज का सवाल नहीं किया, उस जात ने सवाल किया तो उम्मत दी बख्शिश ते मगफरत का सवाल। तकबीर, शान-ए रिसालत, शान-ए मुस्तफा, अज़मत-ए मुस्तफा, ताजदार-ए खत्म-ए नबुव्वत। कैसी मोहब्बत वाली जात है। ताइयों ते हजरत उमर रजी अल्लाह तआला, मैं कहना सहाबा ते मुहब्बत मुक गई। हजरत उमर रात को गश्त करन दे ने ते एक माई, अक्सर तुहा मेरे को समाज किया होएगा ये वाकया, आज इसी निस्बत नाल मैं अर्ज करदा, माई अपने कमरे दे अंदर चरखा कतन रही है, नालो दी जुबान ते ये बात जारी है, काश कोई ऐसा घर होए जिथे मेरा आका होए और उथे मैं बह के अपने आका नू दरूद सुनावा। हजरत उमर ने जदू ये माई दी ये ले, ये आवाज, ये तड़फ समाज फरमाई, दरवाजे ते दस्तक दी, माई ने दरवाजा खोलिया, उमर अंदर आ गए, माई घबरा गई, कहने लगी अमीरुल मोमिनीन कोई खता हो गई? फरमाया नहीं, तेरे इस जुमले ने मनु तड़पा दिता है, मगर इस जुमले के अंदर थोड़ी जी तरमीम कर ले, थोड़ा जा बदल ले। जी अमीरुल मोमिनीन, फरमाया इंज आख, काश कोई ऐसा घर होए जिथे मैं बूढ़ी अम्मा भी होवा, जिथे उमर भी होए, उथे मेरा मुहम्मद भी होए सल्लल्लाहु अलैहि वसल्लम। इसनों मुहब्बत किया जाता। हजरत शाकर साहब बयान फरमा रहे सन कि नापाकी दे हाल दे अंदर भी उस पलान नू हाथ लाना भी अपनी मुहब्बत की खिलाफ वर्जी समझिया कि मैं लावांगा इस पलान नू हाथ तो भी पाक होके। ऐसे आशिक कित्थों लभ सकते, ऐसे मोहब्बत करने वाले क्यों? क्योंकि हजूर ने इन्हां नाल मोहब्बत ही इंज कीती सी, हजूर ने इन्हां नू प्यार ही इंज दिता सी, मोहब्बत ही इंज कीती सी। ताइयों ते एक बंदा अपनियां बकरियां चारन दिया सी ते एक बगियाड़ आया, ओदी बकरी नू फड़ के लै गया। जदों बकरी लैके टुरया, उन्हें सोटियां दो चार सुटियां मारियां, बगियाड़ बकरी सुट गया, इन्हें फड़ ली। जदों फड़ के वापस होने लगा तो बगियाड़ ने दुम दबाई थले, लत्तां खड़ियां कीतियां ते इहदे वल मुंह करके आखन लगा, बड़ा जालिम है तू, मेरा रिज़्क खो लिया। हुण बंदा हैरान हो गया कि यार बगियाड़ बोलन दे। मिसाल के तौर पर तुसीं मझ लैके जा रहे हो तो मझ आके सूफी साहब पानी जरा ठंडा पिलायो, छप्पड़ का ही ना पिला छड़ियो, तू हाँ आप मझ छड़ के नस जाना तो फिर साडे कोल ही आना, मौलवी जी फूक मार दो। ये नहीं आखते मौलवी जी मझ लै लो, ये सानू किसी ने नहीं अज तक आखिया। दुध ना दवे फूक साडी, मक्खन ना कढ़े फूक साडी,
ਠੰਨ ਸੁੱਜ ਜਾਣ ਤੇ ਫੂਕ ਸਾਡੀ, ਮਗਰ ਕਦੀ ਕਿਸੇ ਨੇ ਪਿਆਰ 'ਚ ਨਹੀਂ ਆਖਿਆ ਹਜ਼ਰਤ ਮੱਝ ਵੀ ਤੁਹਾਡੀ। ਸਾਡੇ ਨਾਲ ਇਹੋ ਜਿਹਾ ਪਿਆਰ ਕਰਦੇ ਹੋ ਤੇ ਵੇਖ ਲਓ ਫਿਰ ਇਹ ਉਲਮਾ ਇਕਰਾਮ ਨੇ ਸਾਰੇ ਦੁੱਖ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰਦੇ ਨੇ, ਮਗਰ ਫਿਰ ਵੀ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾਉਂਦੇ ਨੇ। ਤੁਹਾਡੇ ਬੱਚਿਆਂ ਦੇ ਨਾਂ ਥਾਣੇ 'ਚ ਨਹੀਂ ਹੋਣਗੇ, ਸਾਡੇ ਬੱਚਿਆਂ ਦੇ ਨਾਂ ਵੀ ਥਾਣੇ 'ਚ ਲਿਖੇ ਹੋਏ। ਉਹ ਇੱਕ CID ਵਾਲਾ ਆਇਆ ਤੇ ਮੇਰੀ ਛੋਟੀ ਬੱਚੀ ਆਈ, ਕਹਿੰਦਾ ਇਹਦਾ ਨਾਮ ਮਾਮਾ ਹੈ। ਮੈਂ ਹੈਰਾਨ ਹੋ ਗਿਆ, ਮੈਂ ਇਹਨੂੰ ਮੇਰੀ ਬੱਚੀ ਦਾ ਨਾਮ ਦਾ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਪਤਾ ਹੈ? ਉਹਨੇ ਕਿਹਾ ਜੀ ਤੁਹਾਡਾ ਸਾਰਾ ਰਿਕਾਰਡ ਸਾਡੇ ਕੋਲ ਮੌਜੂਦ ਹੈ। ਉਹ ਇਹਨਾਂ ਤੇ ਕਿਸੇ 10 ਨੰਬਰੀਏ ਦਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਜਿੰਨਾ, ਲੇਕਿਨ ਫਿਰ ਵੀ ਕੁਰਬਾਨ ਜਾਈਏ ਇਹਨਾਂ ਤੇ, ਇਹ ਫਿਰ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਸਿੱਧੀ ਗੱਲ ਦੱਸਦੇ ਪਏ। ਤੇ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਨ ਦਿਆ ਸੀ, ਜਦੋਂ ਉਹਨੇ ਬਗਿਆੜ ਦੀ ਗੱਲ ਸੁਣੀ ਤੇ ਹੈਰਾਨ ਹੋ ਗਿਆ ਕਿ ਜਾਨਵਰ ਵੀ ਬੋਲਦੇ ਨੇ। ਤੇ ਬਗਿਆੜ ਨੇ ਕੀ ਆਖਿਆ? ਕਹਿਣ ਲੱਗਾ ਲਾ ਉਖਬਿरुका बिअजब मिन ज़ालिक, ਕਹਿਣ ਲੱਗਾ ਤੂੰ ਮੇਰੀ ਗੱਲ ਤੇ ਹੈਰਾਨ ਹੁੰਦਾ ਹੈ, ਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਇਸ ਤੋਂ ਵੀ ਬੜੀ ਗੱਲ ਸੁਣਾਵਾਂ। ਇਨਸਾਨ ਆਖ ਲੱਗਾ ਮੈਂ ਹੈਰਾਨ ਤੇਰੇ ਉੱਤੇ ਆ, ਤੂੰ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਬੋਲਦਾ ਪਿਆ ਹੈ, ਇਹਦੇ ਤੋਂ ਵੱਡੀ ਗੱਲ ਕਿਹੜੀ ਸੁਣਾਣੀ ਹੈ? ਕਹਿਣ ਲੱਗਾ ਜਾ ਟੁਰ ਜਾ ਯਸਰਬ ਦੇ ਅੰਦਰ, ਮਦੀਨੇ ਦੇ ਅੰਦਰ ਟੁਰ ਜਾ, ਉੱਥੇ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਇੱਕ ਸ਼ਖਸੀਅਤ ਦੇ ਬਾਤ ਨੇ ਜਿਹੜੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਜੰਨਤ ਦਾ ਰਾਹ ਪਿਆ ਦੱਸਦੇ ਨੇ, ਕਾਮਯਾਬੀ ਦੇ ਦਰ ਤੇ ਸਿਖਾਉਂਦੇ ਨੇ, ਤੀਨ ਹਦਾਇਤ ਦਾ ਸਬਕ ਪੜ੍ਹਾਉਂਦੇ ਨੇ, ਕੁਰਾਨ ਸਿਖਾਉਂਦੇ ਨੇ। ਇਹ ਹੈਰਾਨ ਹੋ ਗਿਆ, ਆਖਦਾ ਹੈ ਉਹ ਫੇੜੀਏ ਮੈਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਕੌਣ ਨੇ। ਕਹਿੰਦਾ ਟੁਰ ਜਾ ਮਦੀਨੇ ਦੇ ਅੰਦਰ, ਉੱਥੇ ਮੁਲਾਕਾਤ ਹੋ ਜਾਏਗੀ। ਇਹਨੇ ਆਪਣੀਆਂ ਬੱਕਰੀਆਂ ਫੜੀਆਂ ਮਦੀਨਾਤੁਲ ਮੁਨੱਵਰਾ ਦੀ ਤਰਫ ਟੁਰ ਗਿਆ ਹੈ। ਜਦੋਂ ਮਦੀਨੇ ਪਹੁੰਚਿਆ ਕਿਸੇ ਨੂੰ ਪੁੱਛਿਆ کہ پاک پیغمبر کتنے نے؟ آخیا مسجد نبوی دے اندر ہونگے۔ حضور مسجد تو باہر نکل رہے نے، مسجد دے دروازے دے اندر پہنچے، ادھروں بکریاں لے کے آ گئے۔ ذرا تصور پہ کرو، یہ آپ بھی مدینے تے بکریاں بھی، آپ بھی مدینے تے بکریاں بھی مدینے۔ میرے مصطفیٰ مسجد تو باہر نکلے، اے بھی حضور دے قریب آ گئے تے سونے دے مکھڑے وال ویکھیا تے اکھیاں چپکنیاں پھل گیا، اکھیاں چپکنیاں پھل گیا تے لگاتار تے مسلسل ویکھی جاندا ہے۔ میرے سونے پاک پیغمبر نے پوچھا کی گل انی نظراں گاڑ گاڑ کے میرے مکھڑے نوں کیوں ویکھدا پیا ہے؟ تے میں آکھدا بھی کہندا ہونا ہے تیرے چہرے پہ فدا شمس و قمر، تیری زلفوں پہ تصدق شام و سحر، رخسار پہ ٹھہرے کس کی نظر، تیری باقی ادا کا کیا کہنا۔ تکبیر، تاج و تخت ختم نبوت، شان صحابہ، عظمت صحابہ۔ یہی تے گل میرے پاک پیغمبر دا مکھڑا ہی اہو جہا ہے، محبت دی اہو جہی رب نے سونے پاک پیغمبر نو عطا کیتی ہے۔ صحابہ کٹھے ہو گئے نے، حضور نے نہیں فرمایا انہاں نو پراں کر دے، بلکہ حضور پوچھ دے نے کون ہے تو؟ عرض کیتی تسی دسو تسی کون ہو؟ میرے پاک پیغمبر نے فرمایا من محمد رسول اللہ آکھ دے نے، مسکرا کے آکھ لگا لب گئے نے میں تواڈی تلاش دے اندر سا، سونے بڑا لمبا سفر کر کے آیا یا رسول اللہ، میں کلمہ پڑھنے واسطے آیا، میرے محبوب نے کلمہ پڑھا دیتا ہے، ایمان والا بن گیا ہے۔ پھر حضور دے والے ویکھی جاندا ہے۔ میرے سونے پاک پیغمبر نے پوچھا ہون کی ویکھدا ہے؟ آکھیا یا رسول اللہ پہلے ویکھیا سی کفر دی حالت وچ، ہون ویکھدا ایمان دی حالت وچ۔ پہلے ویکھیا سی کفر دی حالت وچ، ان کا نام لبوں پہ آئے میٹھا میٹھا منہ ہو جائے، ان کا نام لبوں پہ آئے میٹھا میٹھا
اصحاب ستاروں جیسے ان کے بول بہاروں جیسے اور اصحاب ستاروں جیسے ان سے پیارا اور نہ کوئی ان سے بچھڑ کے لکڑی روئی ان سے پیارا اور نہ کوئی ان سے بچھڑ کے لکڑی روئی جب وہ سیر کو جایا کرتے سر پہ بادل سایہ کرتے میرے پاک پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے او دی ادا ویکھی محبت دا انداز ویکھیا پیار دا انداز ویکھیا فرمایا میرے صحابہ اینا بلال میرا بلال کتھے جی یا رسول اللہ فرمایا نماز دا ویلا ہو گیا اذان دے دے اذان بلند ہو گئی ہے صحابہ کٹھے ہوئے نے میرے پاک پیغمبر نے نماز پڑھا دیتی ہے صحابہ دا مجمع لگیا ہویا ہے حضور فرماندے نے او بکریاں چارن والا کتھے گیا ہے بکریاں چارن والا کیونکہ حضور خود بھی تے بکریاں چارن والے سن حضور فرماندے نے میرے صحابہ میں بھی مکے دے اندر بکریاں چار داریا کتے قبیلہ بنو سعد دے اندر حلیمہ دی کدی چھیڑو بنیا او بکریاں دا کدی بنیا پرونا عرشاں دا کدی چھیڑو بنیا بکریاں دا کدی بنیا پرونا عرشاں دا او دی ویکھ اکھ سر میلی نو چن سورج تارے لک گئے نے سن نام محمد عربی دا کسرا دے مینار جھک گئے نے عظمت مصطفیٰ محبت مصطفیٰ حسن مصطفیٰ جمال مصطفیٰ اصحاب مصطفیٰ نعرہ تکبیر میرے آقا نے فرمایا بکریاں چارن والا کتھے جی یا رسول اللہ فرمایا کھڑا ہو میرے سامنے آ حضور دے سامنے آگے کملی والے نے فرمایا ذرا انہاں نو دس کہ تنوں میریاں خبراں کنے دتیاں سن تینوں میریاں خبراں کنے دسیاں سن کنے دتیاں کھڑا ہو کے کہندا لوکو منو دعوت کسی انسان نے نہیں دتی منو حضور دا پتہ کسی صحابی نے نہیں دیتا کسی انسان نے نہیں دیتا منو تے سونے دی خبر ایک بھگیاڑ نے دیتی ہے جڑا بکریاں چگ کے لے جان والا مگر انہیں منو سونے پاک پیغمبر دا راہ وکھایا حضور دا ذکر کیتا ہے میں آج کامیاب ہو گیا سونے نال میریاں نسبتاں جڑ گئیاں میرے پاک پیغمبر دی محبت دا انداز ہے حضور علیہ السلام نے اس نے اپنے سینے دے نال لایا فرمایا صحابہ سنو سنو کس طرح اللہ پاک نے ان مخلوقات نو بھی دسیا ہے کہ میں اللہ دا رسول ہے تائیوں تے حضرت جابر فرماندے نے میں سونے پاک پیغمبر دے نال جا رہا راستے دے اندر ایک مقام تے پہنچیا ایک اونٹ دوڑدا ہویا ہے کملی والے دے دربار دے اندر اس نے اپنا منہ میرے مصطفیٰ دے قدماں تے رکھ دیتا ہے میرے پاک پیغمبر دے قدماں تے رکھے تے نال روئی جان دے ان کے دربار اقدس پہ جب بھی کوئی غم زدہ آ گیا تو
कुछ न काम आ गया। उन्हां दा दरबार ये हो गया है, मुहब्बतां वाला दरबार, मुहब्बतां वाला दरबार, प्यार वाला दरबार, शफकत उल्फत वाले मेरी सरकार नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम उन्होंने पुछदे पे ने, ऊंट अपनी गल दसदा पिया है। मेरे पाक पैगंबर ने फरमाया इज़हब या जाबिर माहू इला साहबिही, और जाबिर जा इस ऊंट दे नाल टुर जा इहदे मालिक दे कोल। या रसूल अल्लाह मैं इहदे मालिक नूं नहीं जानदा। फरमाया जाबिर इहदे पिछे पिछे टुरी जा, जिथे दा मालिक होएगा ऊंट उथे लैके टुर जाएगा। है ऊंट मगर मेरे मुस्तफा भेज दे पे ने। अल्लाह समझ अता कर रहा है, अपने मालिक दे कौन ले गया है। उस हजरत जाबिर ने फरमाया कौन है दा मालिक जी, मैं वहां खड़े हो जाओ, तेन पाक पैगंबर बुला रहे ने। नबी करीम के कौल आए, हजूर अलैहिस्सलाम ने फरमाया ये ऊंट तेरियां शिकायत मेरे दरबार के अंदर कर रहा है भी या रसूल अल्लाह इन्हें तो कदी सानू नहीं दसिया। फरमाया ये दसदा ते है वे मगर तुसी समझते नहीं, क्योंकि रब ने तुहानू समझ नहीं दी। ये सारियां समझा अल्लाह पाक ने मैं मुहम्मद मुस्तफा नू अता कीतियां ने। ऊंट कह रहे कि या रसूल अल्लाह मैं छोटा जिहा सा, मैनू पालिया इन्हां ने, मैं जवान होया हुण बूढ़ा हो गया, हुण मैनू सभा करना चाहते ने। या रसूल अल्लाह मैनू मौत तो बड़ा डर लगता है। मेरे कमीनी वाले ने फरमाया ये ऊंट मैनू दे दे। या रसूल अल्लाह आप उस ऊंट नू करीब बुलाते ने। फरमाया ऊंट जा इस चरागाह के अंदर मदीने के अंदर चुग तैनू कोई भी नुकसान नहीं पहुंचाएगा। ऊंट भी जानता है कि मुहब्बतां दी मरकत तेरी जात है, उस जात नू मुहम्मद रसूल अल्लाह कहते हैं सल्लल्लाहु अलैहि वसल्लम। हजूर मुहब्बत दा मरकज ने, प्यार दा मरकज ने। इन्हां नाल बेवफाई होई और महज वीज़ियां दी खातर ते बाहर जान दी खातर हजूर नाल बेवफाइयां करन वाले आ ये वीज़े तेरे इत्थे रह जाने ने। कब्र च निस्बत कम आनी है ते हजूर दी आनी, मैदान महशर च निस्बत कम आनी है ते हजूर दी आनी है। ताइए तो सरकार ने फरमाया कि मैदान महशर जदों बरपा होएगा आदम अलैहिस्सलाम खड़े होंगे, कदी सज्जे वेख रहे होंगे, कदी खब्बे वेख रहे होंगे। एक बंदे नू फरिश्ते पकड़ के जहन्नम की तरफ लेके जा रहे होंगे। हजरत आदम फरमानगे या अहमद हाज़ा रजुल मिन उम्मती का, ए फरिश्ते तुहाडे उम्मती नू फड़ के लेके जा रहे हैं। हजूर बेकरार होके सामने खड़े होंगे, फरिश्तियां नू कहणगे मेरा उम्मती है। फरिश्ते कहणगे आका मौला दा हुक्म है, रब दा हुक्म है, असी हुक्मां दी नाफरमानी नहीं करते। ते हदीस के अंदर आंदा है कि सरकार इंज अपनी दाढ़ी मुबारक नू अपने हाथ विच फड़ लैणगे, अल्लाह दी अर्श वल वेखणगे। अर्श वाला फरमाएगा फरिश्ते मेरे मुस्तफा दी अदा नहीं वेखदे पे, मेरे मुस्तफा दी तड़प नहीं वेखदे पे कि मेरे पाक पैगंबर अपने इस उम्मती दी खातर कितने बेकरार ने। जाओ इसनू वापस तराजू ते ले जाओ, वापस तराजू ते। या अल्लाह दे अमल ते अगे तो ले गए ने। सरकार नू एक इन्ना कर पुरजा दिता जाएगा जिन्ना पोरा हुंदा है। सरकार उस पुरजे नू ओदी नेकियां वाले पलड़े च रखणगे, वजनी हो जाएगा। फरिश्ते कहणगे मरहबा मुबारक होए, चल तैनू जन्नत च लै जाइए। आखेगा खलोते जाओ जिन्ना एहसान कीता है उन्हां नू ते पुछ लवां तुसी कौन हो, तुसी कौन हो। हजूर दे अगे जाएगा, कहेगा किड्डे सोहने हो तुसी, कितने खूबसूरत हो, मगर दसो तुसी है कौन हो। मेरे महबूब ने फरमाया फरमानगे आना नबीयु का मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मैं तेरा नबी हाँ।
ہادی صلاۃ کلتی کنتا تصلی علی، یہ تیرا او درود ہے جڑا دنیا چ میرے اوتے پڑھدا رہیا۔ اے حضور تے تہاڈا ایک درود بھی ضائع نہیں ہون دین گے، ایک درود بھی ضائع نہیں ہون دین گے۔ انی وفاواں والا نبی، انی محبت والا نبی، اور تو صرف ویزے دی خاطر بے وفائی کر جاندا ہے، تو صرف دنیا دی خاطر اس پیارے نال بے وفائی کرتا ہے۔ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین، جدوں تک میرے مصطفیٰ نال تیرا گورا پیار نہیں ہوئے گا اس ویلے تک تیرے ایمان دا اعتبار نہیں ہوئے گا۔ یہی تے وجہ ہے کہ حضرت ابو بکر صدیق، سب کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ، میں رات ہے ہجرتی، حضور دے کدی دائیں طرف کدی بائیں طرف، کدی اگے کدی پیچھے، فرمایا ابو بکر ایک ہی ادا ہے، کدی میری دائیں طرف بائیں طرف سامنے پیچھے، عرض کی تھی یا رسول اللہ میری محبت اے برداشت نہیں کر دی کہ کتوں کوئی تیر چل جائے اور تواڈے وجود نو لگ جائے، محبوبہ اسی واسطے میں تواڈے دائیں طرف بھی بائیں طرف بھی آگے بھی پیچھے بھی پھر رہا تاکہ جڑا تیر لگے میں ابو بکر نو لگے، میرا مصطفیٰ محفوظ رہ جائے۔ تکبیر، شان رسالت، صدیق تیری صداقت کو، عمر تیری عدالت کو، عثمان تیری حیا کو، علی تیری شجاعت کو۔ تائیوں تے ایک آدمی حضور دے کول آیا تے قوم دے 100 بندے نال لے کے وہ آکھن لگے نہیں آہانیوں جانا، تو جا پہلے، سانو کی پتا وہ نبی کے ہو جائے۔ آہاں لوکاں کو مختلف گلاں سنیاں نے، سنی گل ہور ہوندی تے ویکھی گل ساڈے مطلب یار نبی نو مندے ہی کوئی نہیں، حضور تے درود ہی نہیں پڑھدے تے پڑھیا کہ نہیں پڑھیا گواہی تو دے چھڑیو نا۔ الحمدللہ حضور نو منن تو بغیر گزارا ہو سکتا، نہ منن تو بغیر گزارا ہو سکتا، مننا پوے گا۔ حضور دا انکار کیتے بغیر، حضور دا انکار کر دو گے تو گزارا نہیں ہو سکتا، مننا پوے گا، سب نالوں ساتھ کے محبت کرنی پوے گی تو پھر گزارا ہوئے گا۔ جا اسا سنیاں گلاں ہور نے، جے حضور نے تیرے نال چنگا برتاؤ کیتا تو سانو دسی۔ سرکار کول گیا تے کی کہندا پیا صبح دا ویلا انم صباحن یا محمد صلی اللہ علیہ وسلم، گڈ مارننگ جنوں انگریزی تسی انج آکھ لو، صبح بخیر یا محمد صلی اللہ علیہ وسلم۔ سرکار نے فرمایا اے ایمان والیاں دا سلام نہیں؟ آکھے یا رسول اللہ منو کی پتا، اساں تے آباء و اجداد تو اے لفظ سنیا تے ساڈے قبیلیاں دا رسم و رواج تے نہ ہی اے وے، سلام کرن دا انداز تے طریقہ ہی اے وے، اس واسطے میں نے اپنے طریقے دے مطابق سلام کیتا ہے، تسی دسو تہاڈا سلام کی ہے؟ حضور کل ایک صحابی آئے نے تے بہ گئے نے، انہاں کی آکھے السلام علیکم، حضور نے فرمایا عشرن 10 نیکیاں مل گئیں جن۔ دوجا آیا السلام علیکم ورحمت اللہ، فرمایا 20 نیکیاں۔ تیسرا آیا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، فرمایا 30 نیکیاں۔ ایک سلام کر دے پہ لیکن کدی اتباع دے اندر، محبتاں والے نبی دی اتباع دے اندر رب 3 نیکیاں تو انو عطا کر دے تے تسی یاراں دی محفل بیٹھے ہوئے تے جاندے ہی ڈائریکٹ کہندے ہو سناؤ سجنوں کی حال ہے، جیتھے تسی آکھو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ تے کنیاں نیکیاں لب گئیں۔ مفدہ سودا حضور نالو زیادہ پیار کرنے والا کون ہوئے گا؟ فرمایا میرا سلام ہے بے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ،
انہوں کی آخدہ پہ السلام علیکہ یا رسول اللہ ورحمت اللہ وبرکاتہ. حضور علیہ السلام نے جواب دیتا. آکھیا کدھر آئے ہو؟ فرمایا میں کلمہ پڑھن واسطے آیا. حضور نے کلمہ پڑھایا. فرمایا اچھا کتھے چلنا ہے؟ واپس جانا چاہنا. فرمایا لے میری چادر لے لے اور میری اے لاٹھی لے لے, اے میری طرفوں گفت تحفہ قبول کر لے. انہیں اٹھ کے اپنے قبیلے دے کول گیا. قبیلے والے کہنے لگے سنا تو نے اس شخصیت نو کیسا پایا؟ کہنے لگا باپ تو زیادہ پیار کرنے والا پایا, باپ تو زیادہ محبت کرنے والا پایا. انہوں نے منو اپنے نال بٹھایا, انہوں نے منو سلام کرنے دا طریقہ سکھایا, انہوں نے منو یہ چادر دیتی, انہوں نے منو یہ اپنی لاٹھی تحفے دے اندر دیتی. 100 بندہ آ گیا, محمد دے اخلاق دا غلام بن گیا, حضور دی محبت دا غلام بن گیا. میرے محبوب ایسی محبت کرنے والے نے. صحابی فرماندے نے حضور دی محبت دا انداز مختلف ہے. صحابی فرماندے نے اہدا لنبی صلی اللہ علیہ وسلم, حضور نو تحفہ بھیجیا. نجاشی نے خفینی اسودینی سادجینی 2 موزے کالے رنگ دے سادہ. ہن تسی آکھو گے تے حضور دی محبت دا انداز کی ہے. حضرت ابن عباس فرماندے نے میں سرکار نال باہر گیا, تقاضا فرمایا. حضور نے اپنے وہ موزے اتارے سن, رکھے ہوئے سن. حضور آئے وضو کرن لگے, حضور نے ایک موزہ پہن لیا, دوسرا موزہ ہاتھ دی اندر پکڑیا. آسمان تو ایک پرندہ آیا ایل ورگا, انہیں جھپٹا ماریا, موزہ کھو کے لے گیا. اوپر جدو انہیں کیتا اور انہیں الٹا کیتا, فخارج منہ اسود, او دے وچوں ایک کالا سپ نکل کے زمین تے گر گیا. سرکار نے فرمایا من کان یؤمن باللہ والیوم الاخر, او میرے امتیو جڑا رب تے ایمان رکھ دے, آخرت دے دن تے ایمان رکھ دے, وہ کدی موزہ بغیر چاڑے اپنے پیر دے اندر نہ پائے. یہ محبت رسول ہے. حضور دی محبت دا انداز ہے کہ میرے امتی دا نقصان نہ ہو جائے. فرمایا میرے امتیو جیڑا رب دے اور آخرت دے دن تے یقین رکھ دے, وہ کدی موزہ جھاڑے بغیر اپنے پیر دے اندر نہ پائے کتے میرے امتی نو نقصان نہ ہو جائے. حضور اتنا نقصان بھی اپنے امتی دا برداشت نہیں کرتے. ہن او جو آدمی واپس گیا سی, او دے قبیلے والے نے آکھیا تنو ہور کی آکھیا حضور نے؟ انہوں نے آکھیا جی منو میرا نام پوچھیا. میں آکھیا سرکار میرا نام عبداللات ہے. لات بت دا جہو جی لپسٹک انہیں لائیے, اوہو جی ساڑے کار وچ جہو جی جتی انہیں پائیے, اوہو جی ساڑے کار وچ او ٹی وی چ بیٹھ کے او دی تو پیروی کر دے. قرآن بیٹھ کے قرآن دی پیروی کیوں نہیں کرتا؟ قرآن بھی تو تیری رہنمائی کرن دیا, قرآن بھی تو تینوں دستا پیا ہے کہ حضور نال محبت کر, حضور دی اتباع کر. تسمو باسماء الانبیاء. فرمایا میرے امتیو ایویں نہ رکھ چھڑیا کرو, نہ رکھنے دے تے نبیاں دے نہ رکھ لیا کرو. حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں اپنے بچے نو حضور کو لے کے آیا. میں کہا یا رسول اللہ میرا پتر ہو گیا. حضور نے فرمایا اچھا کھجور ہے تیرے کول؟ میں کہا جی ہاں. حضور نے منہ چ پائی, انہاں لعاب بنایا, میرے بچے دے حلق دے اندر او گھٹی دیتی. گڑتی دین تو بعد سرکار نے فرمایا میں نے حضرت ابراہیم دے نا تے تیرے پتر دا نا ابراہیم رکھ چھڑیا. تو معلوم ہویا کہ حضور نے نبیاں والے نا بھی رکھے. صحابی آئے یا رسول اللہ میرے گھر کے اندر آج رات بیٹی پیدا ہوئی ہے. میرے سرکار نے فرمایا اچھا تیرے گھر آج بیٹی پیدا ہوئی ہے اور میرے اتے آج رات سورت مریم نازل ہوئی ہے, جا میں نے تیری بیٹی دا نام مریم رکھ دیتا. حضرت یحییٰ بن خلاد رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے میرے ابو منو لے کے حضور تے کول آئے تو نبی کریم نے کی فرمایا؟ فرمایا میں تیرے بیٹے دا نام حضرت زکریا دے بیٹے یحییٰ تے رکھ دیندا ہاں. تو سمو باسماء الانبیاء.
وہ نہ رکھنے دے تے نبیاں دے نام منتخب کر کے رکھو. فرمایا احب الاسماء اللہ، اللہ دے نزدیک سب تو بہترین نام عبداللہ تے عبد الرحمن ہے. عبداللہ اور عبد الرحمن ہے. فرمایا سب تو بہترین نام عبداللہ ہے. 19 صحابہ ایسے نے جنہ دا نام حضور نے عبداللہ رکھیا. فرمایا عبداللہ بہترین نام ہے، لہذا اپنے بچیاں دا نام عبداللہ رکھو. فرمایا عبد الرحمن بہترین نام ہے. فرمایا سچے نام حارث اور حمام نے. حارث دا معنی کھیتی، ہر ایک انسان اپنی کھیتی بوندا پیا، قیامت والے دن اپنی کھیتی نو وڈ لوے گا. حمام فکر مند نو کیا جاندا ہے، ہر ایک انسان نو قبر دی فکر ہوئے، حشر دی فکر ہوئے. یہ میرے مصطفیٰ دی محبت ہے کہ میرے پاک پیغمبر نے قدم قدم تے اپنی امت دی رہنمائی کی تھی. قدم قدم تے خلوت دی رہنمائی، جلوت دی رہنمائی، تجارت دی رہنمائی، عبادت دی رہنمائی، صبح دی رہنمائی، شام دی رہنمائی، رات دی رہنمائی، دن دی رہنمائی، سفر دی رہنمائی، قیام دی رہنمائی، کروٹ دی رہنمائی، بستر تے لیٹنے دی رہنمائی، کھانے دی رہنمائی، تاکہ دسیا آؤ میری سنتا تے ٹرے آؤ. آخرت دے دن دے اندر، قیامت والے دن اللہ پاک دے دربار دے اندر میں او دی سفارش کراں گا تم جیڑا میرے نال دنیا دے اندر سچیاں محبتاں کردا رہیا ہے. کان ما یفل جنہ، میں کلا جنت چ نہیں جاواں گا، تانوں نال لے کے جاواں گا. واخر دعوانا الحمدللہ رب العالمین.